السلام علیکم سارے ویڈیو دیکھن والیاں نوں۔ ہاں جی پنڈ والیو، دوستو، اج میں موجود ہاں حوالدار کیٹل فارم تے، ٹھیک ہے جی۔ تے میرے نال حوالدار کیٹل فارم دے جناب اونر موجود نیں، ٹھیک ہے جی، چوہدری اسد صاحب۔ ایہناں نال گل بات کرنے آں جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اسد صاحب، سناؤ، کی حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک جی۔ صحت وی ٹھیک ہے؟ الحمدللہ۔ اچھا جی، سناؤ، تسی جیہڑے ایہہ جانور رکھے نیں قربانی والے، جی جی۔ ایہہ کیا تہانوں بچپن دا شوق سی کہ یا کہ تسی مطلب ہے ہن آن کے شروع کیتا ہے؟ سانوں بچپن دا ہی شوق آ تے تقریباً شروع توں مامے وی داند ساڈے رکھدے رہے نیں وچھے واہن والے وی۔ تے ہن تقریباً پراپر ہے جیہڑا، اسیں 5 توں 6 سال ہو گئے نیں، مطلب روٹین نال کر رہے آں کہ نا 40-50 وچھے ساڈے کول موجود ہوندے نیں۔ ٹھیک ہے۔ مطلب تہاڈا گل کرن دا مطلب ایہہ ہے وی ویسے تاں سانوں پرانا شوق ہے، تہاڈے مامے وی رکھدے رہے نیں، لیکن تقریباً 4 توں 5 سال ہو گئے نیں کہ جیہڑا تسی پراپر اک شوق کر رہے ہو۔ شوق کر رہے آں کہ نا اسیں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا جی، سمجھ آ گئی۔ اچھا، ایہہ تہاڈے جیہڑے وچھے نیں، ایہناں دی تسی خوراک کی رکھی ہے؟ مطلب اس خوراک دے حوالے نال۔ دیسی مطلب ہے، ایہناں دا ونڈا استعمال کرنے آں۔ گندم ہو گئی، مکئی ہو گئی، برنولا کھل ہو گیا، گھر دا مطلب پٹھا دتھا، بھو شو، توڑی شوڑی۔ ٹھیک ہے۔ سارا مطلب رلا ملا کے۔ ہور کوئی فارمی وچ کوئی نہیں ہے وی کوئی۔ ٹھیک ہے۔ ساری تہاڈے کول چیزاں دیسی نیں؟ دیسی۔ مطلب گھر دی جیہڑی تہاڈی فصل ہے، کنک، شٹالا، جودری، ٹھیک ہے جی، بھو ہو گیا، باقی عام جیہڑا دیسی ونڈا ہے۔ جی، بالکل۔ ٹھیک، ایہہ مطلب ایہہ تساں رکھے ہے۔ رکھے ہے۔ اچھا، ایہہ تہاڈا جیہڑے مطلب ہے وچھے نیں، ایہناں دی مطلب ہے صحت دے حوالے نال تسی کی مطلب ایہناں دا کردے ہو؟ اسیں سپیشل ڈاکٹر رکھے ایہناں واسطے۔ ٹھیک ہو گیا۔ جی۔ اوہ کتنے دناں بعد ڈاکٹر آؤندا ایہناں نوں چیک کرن؟ ڈاکٹر ہر ہفتے بعد راؤنڈ کردا رہندا۔ ٹھیک ہو گیا۔ ہر ہفتے بعد آؤندا ہے تے چیک کر کے جاندا ہے؟ جی، جی، چیک کر کے جاندا۔ ٹھیک ہو گیا، صحیح ہو گیا۔ تے اس توں بعد تسی صفائی دے حوالے نال تہاڈا جیہڑا نا جی، اوہ کی ترتیب ہے تہاڈی؟ مطلب پٹھے جیہڑے تسی صبح پاندے ہو، کیا جیہڑے صبح تسی جیہڑے پاندے ہو، اوہ جیہڑے رہ جاندے نیں، تسی اوہناں دے کی کردے ہو؟ کھرلی صاف کر دیندے پراپر اوہناں دے۔ ٹھیک ہے، تسی اوہ کھرلی نال صاف کر دیندے ہو، جیہڑے شام نوں پاندے ہو، تازے پاندے ہو؟ تازے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اچھا، تے اج کل جیہڑے منڈی دے حالات چلدے نیں پئے، کی حالات نیں منڈی دے، کہ منڈی دے وچ جانور خریدنا کتنا کی مشکل ہے کہ آسان ہے؟ اس ٹائم بہت مشکل ہے، بہت مطلب مہنگ پائی ہوئی ہے منڈی دی۔ ٹھیک ہو گیا۔ مطلب تہاڈی جیہڑی کوشش ہوندی ہے، میں تہاڈے وچھے دیکھنا پیا، خوبصورت تسی زیادہ لے کے آؤندے ہو۔ ایہدی وجہ نال کر کے تھوڑا مشکل ہوندا ہے کہ یا؟ ظاہر ہے، خوبصورت جیہڑا ڈنگر لیاؤنا، اوہ ذرا کہ مشکل ہے کہ نا، مہنگا ہے۔ ایہہ اپنے جیہڑا دل نوں پسند لگے نا، اوہ لے کے آئی دا۔ ٹھیک ہو گیا، جیہڑا مطلب چنگا جانور ہے۔ چنگا جانور۔ ٹھیک ہے۔ تہاڈی کوشش ہے وی جیہڑی ساڈے فارم تے چیز آوے، اچھی آوے۔ اچھی آوے۔ جیہڑے بندے آون، اوہ ویکھن، اوہناں دل خوش ہووے کہ یار چیز اسیں ویکھ کے اوہناں دل نوں لگے۔ دل نوں لگے۔ ٹھیک ہو گیا، صحیح۔ اچھا، تسی اک وچھا جیہڑا، اوہ تسی اوہنوں تیار کردے ہو تے کتنا وقت لگدا، یعنی کس طرح تسی اوہنوں تیار کردے ہو؟ ایہہ سمجھو اپنے بچیاں دے برابر مطلب اسیں اوہناں نوں رکھیا ہے۔ تقریباً 7 سال اوہناں نوں پالی دا، اپنے بچیاں وانگ اوہناں نوں پالی دا۔ ٹھیک ہو گیا۔ مطلب ہے وی تسی کہندے ہو کہ ساڈا اک وچھا اسے طرح ہی جس طرح ساڈی اولاد ہوندی ہے۔ جی، جی۔ اوہدی دیکھ بھال کرنی، اوہدی گرمی سردی دا خیال رکھنا، صفائی دا خیال رکھنا، ٹھیک ہے جی، اوہدی بیماری دا خیال رکھنا۔ جی، جی۔ ٹھیک ہو گیا جی، بڑی اچھی گل ہے جی۔ ایہہ ساڈے نال موجود سی جی چوہدری اسد۔ ایہہ جناب ایہناں the form ہے جی، حوالدار کیٹل فارم، ٹھیک ہے جی۔ ایہہ ساڈے نال موجود سی جی، بہت شکریہ جی، بڑا مزہ آیا جی، ٹھیک ہے جی، بہت شکریہ جی۔